عزت زیادہ ہوئے، دوسرا آندا سی میری عزت زیادہ ہوئے، ایک آندا سی میری عزت زیادہ ہوئے۔ اسی وجہ نال اج بندے اپنی بیٹیاں دیاں شادیاں ہوتے جہیز اتنا سارا تیار کر دین تاکہ میری عزت بچ جائے۔ اپنے بیٹے دی شادی ہوتے محفل موسیقی دا انتظام اس واسطے کیتا جاندہ ہے میری عزت بچ جائے۔ اپنے جناب والا بابے دی کل خانی ہوتے کئی دیگا اس واسطے پکائیاں جاندین ساری عزت بچ جائے۔ میں ممبر تے کھلو کے سرکار دا نوکر بن کے علماء دا خادم بن کے بہت بڑا خطیب نہیں بلکہ طالب علم دی حیثیت نال آقا دی غلامہ دی زیارت کر کے آکھنا چاہنا عزت دیگا وچ نہیں رکھی اللہ نے جہیز وچ عزت نہیں رکھی، اللہ نے بیٹے دی شادی ہوتے محفل موسیقی وچ عزت نہیں رکھی۔ پھر مولوی صاحب اللہ نے عزت کتے رکھی ہے؟ خالق فرماتا ہے ان اکرمکم عند اللہ اتقاکم، اللہ دے نزدیک عزت والا وہ ہے جڑا زیادہ پرہیزگار ہے۔ عزت والا ویکھنا ہی نمازی نو ویکھ، عزت والا ویکھنا ہی روزے دار نو ویکھ، عزت والا ویکھنا ہی حاجی نو ویکھ، عزت والا ویکھنا ہی بیٹی دے سر دے اوتے محبت نال دستے شفقت رکھن والے اس باپ نو ویکھ، عزت والا ویکھنا ہی امام مسجد دی قدر کرنے والے نو ویکھ۔ بولتے صحیح یار، اے شکوہ اور کوئی نہیں، لیکن شکوہ ایک ہے کہ بندے بول دے نہیں۔ سنیاں نے صرف پیٹی ہے کہ سنی بول دے نہیں۔ میرے استاد محترم حضرت قبلہ علامہ مناظم حسین ڈوگر صاحب فرمایا کرتے سن کہ بندے کبوتراں دے کھڑیاں تے بول دین، کتیاں دے دنگل تے بول دین، بندیاں دی کشتیاں وچ بول دین، پیڑیاں محفلاں وچ بول دین۔ ایسی زبان میں بندہ کھچ کے کتیاں کے نہ سٹ دے جڑی ہر گندی محفل وچ بولے، آقا دے ذکر والی محفل وچ نہ بولے۔ منت کر کے ہاتھ بند کے میں آکھنا چاہنا تینوں بولنا پوے تے بولیا کر، جلوس وچ بولنا پوے تے بولیا کر، جلسے وچ بولنا پوے تے بولیا کر، پرو پنچایت وچ بولنا پوے تے بولیا کر، ہر محفل وچ بولنا پوے تے بولیا کر۔ آج اگر تو محمد مصطفیٰ واسطے بولے گا نا، حشر دے میدان میں جدو تینوں لوڑا پہن گیا تے منوں لانا پہن گیا، زہرا پاک دا بابا تیرے حق وچ بھی بولے گا، میرے حق وچ بھی بولے گا۔